जुम्मतुल मुबारक अपने अंदर वो फजीलत व मकाम रखदा है कि हुजूर फरमाया कि इस दे अंदर एक घड़ी ऐसी आ जाती है कि उस घड़ी दे विच मालिक कोलों जो मंगिया जावे रब अता फरमा देंदा है। अल्लाह कोलों जो सवाल किया जावे अल्लाह अता फरमांदा है। जुमे दे अंदर एक घड़ी ऐसी हुंदी है, उलमा ने फरमाया कि ओ उस घड़ी तो मुराद वो भी है कि जिस वक्त इमाम खुतबा पढ़ता है तो दरम्यान दे विच कुछ तवक्कुफ करता है, बैठता है, उस वक्त जेड़ी अल्लाह कोलों शै मंगी जावे मेरा रब अता फरमा देंदा है। अबाबे दी वकार दुनिया दे उत्ते इंसान आके ते अपने मालिक नाल जेड़ा कीता वादा है, इंसान नूं जदों अल्लाह दी जात ने पैदा फरमाया, रूहां नूं खालिक ने पैदा फरमा के ते सारियां रूहां नूं अल्लाह ने इकट्ठियां करके ते फरमाया बई दसो मैं तुहाडा रब हां, तुहानूं पालण वाला कौन है, मैं दुनिया ते तुहानूं भेजांगा ते अगर दुनिया दे उत्ते इज्जत मिले, वकार मिले, इकतदार मिले, हुकूमत मिले, ताकत मिले तो फिर दुनिया ते जदों तुसी जाओ क्या अपने आप को रब कहोगे या मैनू रब आखोगे? अना रब्बुकुमुल आला दा नारा ते कोई ना लगावेगा, मैनू रब मनोगे या अपने आप को रब कहवाओगे? अल्लाह फरमाया अलस्तु बिरब्बिकुम, क्या मैं तुहाडा रब हाँ? खामोशी है, बोलिया कोई नहीं। फिर एक आवाज आई जेड़ी तेरे ते मेरे मुस्तफा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी आवाज सी। हुजूर फरमाया हाँ मौला तू साडा रब है। हुजूर शहनशाह बगदाद मीरा मोइनुद्दीन शेख सैयद अब्दुल कादिर जीलानी अल हसनी वल हुसैनी नव्वरल्लाह मरकदहू आ फरमाते जदों अल्लाह आखिया सी ना ये गल कि मैं तुहाडा रब हाँ कि नहीं, तो फरमाते मैं बोलन लगा सा, जदों मैं बोलन लगा फिर मेरी नजर मुस्तफा दे चेहरे ते पै गई, हुजूर दे चेहरे ते पै गई। मैं अदब दा तकाजा रख के ना बोलिया, मैं खामोश रहा। किसी ने पूछा, किसी कामिल बंदे नूं उन्हां दे मुरीद ने पूछा कि हुजूर ये जेड़ा अल्लाह ने वादा लिया है तुहानूं पता है, रब वादा लिया है कि नहीं? आपने फरमाया तू वादे की गल पिया करना है कि रब वो वादा जदों लिया है वो याद है कि नहीं? फरमाया जिन्हें मेरा मुरीद होना सी कयामत तक मैनूं ओ मुरीदां दा भी पता लग गया, जिन्हें मेरे सिलसिले दे विच दाखिल होना मैं तो उन्हां लोगां नूं भी जानना। हज़रत दी वकार जे मुस्तफा दा उम्मती ये जानदा ते की ख्याल मदीने वाला नहीं जानदा? नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं अल्लाह कितनियां शानां अता फरमाइयां ने। हज़रत दी वकार अल्लाह ने वादा लिया और उस तो बाद अल्लाह अकले सलीम दे के ते दो रस्ते तायुन करके ते दुनिया ते भेज दिता। फरमाया वापसी मंजिल तेरी है आ। दो मकाम दस दिते, फरमाया एक मकाम जेड़ा रस्ता है वो दोज़ख दी तरफ चला जाएगा, एक रस्ता मेरी जन्नत वाल आ जाएगा। आशिका ने फैसला वखरा किया, उन्हें कहा कि एक रस्ता जेड़ा है मेरे को दूर कर देगा, एक रस्ता तेनू मेरे नेड़े कर देगा। जन्नत ते दोज़ख, उन्हें कहा जन्नत इस चीज़ का नाम है कि सजना दे नेड़े हो जाना जन्नत है, ते रब सजना दे बुवे तो बाहर कढ़ देवे ते इहदा नाम दोज़ख है। ए सजना दा वेड़ा है ना, मस्जिद सजना दा वेड़ा है ना, ते जे मस्जिद च आमन दी तौफीक ना होवे ते फिर की ख्याल है? रब अपने घर नहीं वड़न देंदा। जे कोई अपने घर ना वड़न देवे 100 बहाने लाना है, 100 हीले लभना है, यार नहीं मना लवां इनू, मैं ओदा दोस्त लभना है, ओदा बेली लभना है, तल काला लभना है कि यार मैनू अपने घर दे विच दाखिल कर लवे, मैं चाहना इहदे नाल बैठ के गल्लां करां, मैं चाहना इहदे नाल बैठ के राज ते न्याज दीयां गल्लां छेड़ां। जे दुनिया दा यार मनावन वास्ते बड़े हीले ते वसीले लभना है ते जे रब नाराज हो जावे तेनू कोई बुआ नजर नहीं आंदा। हय्या अल सलाह ते हय्या अल फलाह दी आवाज़ आवे ते तेनू मस्जिद दा दरवाज़ा नजर ना आवे, फिर ख्याल कर रब नाराज है जिन्हें तेनू घर विच बुलाया ही नहीं, अपने घर आमन दी तौफीक नहीं पिया देंदा। जे अल्लाह तौफीक देंदा ना तो फिर इधर हय्या अल फलाह दी आवाज़ आंदी तो दौड़ पैंदा फलाह दी तरफ।
کامیابی دی طرف اسے وقت دوڑ پیندا۔ حضرت دی وقار جے نہیں رب ماندا نا تے پھر اللہ فرماندا ہے میرے سچیاں دے کول آ، پھر ان دے سجنا نو لبنا پینا ہے نا، او دے پیاریاں نو تلاش کرنا پینا ہے جڑے ایک چاتی مارن نظر پاون تے اپنے کامل بندیاں دے نال اپنے انہاں بندیاں دے نال شامل ہو تے پھر او رب دے نال ملا دیون۔ حضرت دی وقار اج دے اس پرفتن دور دے اندر راتی آخری دن سی سال دا تے کی کچھ ہویا، آتش بازیاں تے لوکا جشن منائے تے ہر او گناہ کیتا جدا تصور بھی نہیں کیتا جا سکدا۔ سال دے آمن تے جشن پہ بنا دے نے۔ حضرت دی وقار کی خیالی تیرے تے میرے لجپال نبی صلی اللہ علیہ وسلم شب برات دی رات حضور اٹھن تے آپ انج حجرہ پاک دے وچوں نکل جاون۔ ام المومنین حضرت سیدہ عائشہ صدیقہ سلام اللہ علیہا آپ فرما دیا نے کہ میں جدو سرکار نو جاندیاں ویکھیا نا میں خیال کیتا کہ تے حضور ناراض تے نہیں ہو گئے۔ اگے حضور میرا حجرہ پاک دے وچ آندے نے تے ساری رات حجرہ پاک دے وچ رہندے نے، تہجد تو بعد جدو بلال اذان کہندے نے تے پھر حضور مسجد سے تشریف لے جاندے نے۔ اج آقا کریم صلی اللہ علیہ وسلم ادھی رات دے ویلے اٹھ کے تے بغیر گل کرن تو بغیر کوئی آکھن تو حضور چلے گئے نے کہ تے حضور ناراض تے نہیں ہو گئے۔ فرما دیا نے کہ میں میرے کو پھر رہا نہ گیا، میں بھی اسے والے اٹھی تے حضور دے پیچھے ٹر پئی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیچھے گئی تے میں ویکھیا کہ سرکار نہ مسجد چ گئے نے، نہ کسی اور کسی بی بی دے حجرے وچ گئے نے، نہ کسی اور مکان چ گئے نے۔ حضور سدھے جنت البقیع قبرستان دے وچ حضور جا کے نا تے انج ہاتھ چوک لے، اللہ دی پاک بارگاہ دے اندر ہاتھ اٹھا کے تے مالک دے نال پھر تیرے تے میرے پاک نبی دعاواں پہ کر دینے، التجاواں پہ کر دینے، رو رو کے زاریاں پہ کر دینے۔ حضرت دی وقار ام المومنین فرما دیا نے میں چل دی نہ حضور دے پیچھے جا کے تے کھلو گئی۔ جدو نبی روندے ہون، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم روندے ہون تے کی خیال ہے پھر عائشہ پاک خاموش رہیاں ہون گیاں، آپ دے بھی آنسو نکلے۔ جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دعا منگی تے آپ نے مڑ کے ویکھیا حضرت عائشہ پاک نو، آپ نے فرمایا عائشہ تو کی خیال کیتا سی کہ میں کسی ہور بی بی دے حجرہ پاک وچ چلا جاواں گا؟ فرمایا کہ نہیں، اج دی جڑی رات ہے نا وہ نامہ اعمال چکن دی رات ہے، نامہ اعمال اٹھاون دی رات ہے اور نویں رجسٹر دیون دی رات ہے، اور اج دی او رات فیہا یفرق کل امر حکیم، اج دی رات سب کچھ تقسیم کیتا جاندا ہے، کنوں کنے دولت دینی ہے، کنوں بیٹا دینا ہے، بیٹی دینی ہے، کنے دنیا بچ آنا ہے، کنے دنیا بچ جانا ہے، وہ سارا فیصلہ ایک سال دا اس رات نو کر دیتا جاندا ہے۔ تے فرمایا کہ میں چاہیا کہ جدو سونے محمد دا نامہ اعمال جاندا پہ ہوئے تے لکھے ہوئے اللہ دا ذکر پہ کر دینے، اللہ دا ذکر پہ کر دینے۔ حضرات دی وقار میں تے تسا انسان آنا، اللہ عقل سلیم بھی دیتی ہے، عقل سلیم ہون دے باوجود سانو پتہ ہے اے رستہ غلط ہے، اسی پھر غلط رستے تے ہیں، سانو پتہ ہے اے رستہ ٹھیک ہے مگر منہ موڑ کے تے اسی غلط رستے نو ہمیشہ پسند کرنے ہیں۔ کدی اولاد دی تربیت نہیں کیتی۔ اللہ فرمائے انما اموالکم و اولادکم فتنہ، اج ہر بندہ تے اے شکایت کردہ کاری صاحب اولاد تابع دار نہیں، اولاد دی شکایت کردہ نظر آندہ ہے کہ کاری صاحب اولاد ادب نہیں کردی، احترام نہیں کردی، گالیاں دیندی ہے، میری کوئی گل نو اہمیت نہیں دیندی۔ اب آپ تو اج پہ اعتراض کرنا ہے نا، حضرت فاروق اعظم نے اج تو 1400 سال پہلے دس دیتا سی، فرمایا اگر چاہنا تیری اولاد تیری تابع دار رہے، تیری اولاد تیری نافرمان نہ ہوئے، پھر کچھ کام تو کر لویں، باقی کام اللہ دے ذمے چھڑ دینی۔ عرض کی تھی حضور کیڑے کام نے؟ فرمایا اپنی اولاد نو ایک قرآن دی محبت سکھا، ایک قرآن دی محبت سکھا، اور ایک نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وفا سکھا، اور تیسرا فرمایا نبی دی آل دی محبت سکھا دے۔ تین چیزاں جیڑا اپنی اولاد نو سکھا دے گا او دی اولاد کدی نافرمان نہیں ہوئے گی، ہمیشہ ماپیاں دی تابعداری کرے گی۔ اج میری تے تیری کوشش یہ ہوندی ہے صبح اٹھ کے اسی ناشتہ کریے یا نہ کریے، پتر نو ٹائم دے نال اسا سکول ضرور پہنچانا ہے، جتھے انگریزی تعلیم دیتی جاندی ہے،
اور جتھے اولڈ ہوم دیاں تعلیماں دتیاں جاندیاں نے اوتھے پوری کوشش کرنے ہیں کدی پتر نو انج تیار کر کے مسجد وچ بھی لے کے آئے ہیں کدی مسجد دی طرف بھی لے کے آئے ہیں کدی صبح اٹھ کے تے پتر نو کدی آکھیا دھی نو کدی آکھیا بیٹا قرآن پڑھ تہجد والے کدی اٹھ کے آکھ نہ پترا قرآن پڑھ تیرے گھر وچ تہجد والے قرآن پڑھیا جاوے گا تے عرشاں والا رب پتہ جے کی کہندا ہے ذوق ہوے تے پڑھاں قرآن محبت نال آکھو سبحان اللہ کہندے نے پہلا پریشر بھی جڑا ہو جاوے نا وہ آخری وہ ہی رہندا ہے جڑا پہلا بن جاوے نا بندے دا امیج آخر تک وہ ہی رہندا ہے اج سال دا پہلا دن ہے جے چنگی سبحان اللہ کہتی تے اللہ پورا سال ہی برکتاں دینیاں ہن جنے بے روزگار بیٹھے نے نبی دے نام تے انج ہاتھ چک کے ذرا سبحان اللہ آکھنا میرا پاک نبی روزگار بھی دے گا ماشاءاللہ پتہ لگا نا اے پہلے سال دی خوشی انج منائی دی سال دے پہلے دن دی خوشیاں انج منائیاں جاندیاں ہن میں لگا قرآن پڑھن تے اللہ دی رحمت دا ذکر کرن اباب دی وقار خالق کائنات اللہ رب العزت جل شانہ فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ خالق کائنات فرماتا ہے جڑا قرآن اساں نازل فرمایا ہے ایدے وچ اساں شفاواں نازل کیتیاں نے یا اللہ کدے واسطے نازل کیتی ہے شفا کنوں مل جاوے گی فرمایا بیمار ہوے پاویں گناہاں دی منوں مرض لگی ہوے پاویں جسمانی مرض ہوے پاویں روحانی مرض ہوے فرمایا ساڈا قرآن پڑھے ہوے ایمان والا میرے یار نو منن والا ہوے گا ادھر قرآن پڑھنا شروع کرے گا ایسا بیماریاں دور کر چھڑا فرمایا ادھر قرآن پڑھنا شروع کرے گا ادھر اساں بیماریاں دور کر دیواں گے کدی تہجد دا ویلا ہوے رات دا پہر ہوے اپنی اولاد نو اٹھاؤ کدی آپ بھی اٹھ وضو کر مصلی تے بیٹھ جا کے پترا قرآن پڑھ اچھی آواز نال قرآن پڑھے گھر والے قرآن سن دے جاون اکھاں دے وچوں آنسو آ جان ہاتھ اٹھا کے کدی عرشاں والے نال گل کری آکی مالکا تیرے پوے تے آنا میرا کام ہے ہن میری تقدیر بدل دینا تیرا کام ہے یا اللہ میں تیرے پوے تے آ گیا آ کے میں بہ گیا ہوں یا اللہ مہربانیاں کر دے کہ رحمت دا رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا جے کی قطرہ بخشے ملو تے کم بن جا حضرات دی وقار کدی انج اٹھنا تے پھر انما اموالکم اولادکم فتنہ میرا رب فرماتا جیڑا میں مال تینو دیتا ہے نا جیڑی اولاد تینو دیتی ہے اے ازمائش ہے تیرے واسطے اے ازمائش ہے پتر بہتے عمر تے آکھے میرا پیر ہی نہیں تھلے لگدا خیر ہے جن نال مرضی متھا وہ بھی اللہ دی مخلوق ہے پترا تے مان انج نہ کر بلکہ پترا تے مان انج کر مدینے والیا اللہ تیرا صدقہ میں نو پتر دیتے نے تے نوکر تیرے ہی بنا دے ماں غلام تیرے ہی بنا دے ماں تے پھر ویکھی انہاں پتراں دا کل قیامت والے دن مول کیویں پے جاندا اے دنیا تے چند دیہڑے اساں یار جانا ہی جانا ہے اس جہان تو حضرت سلیمان علیہ السلام صوفی صاحب جا پہ آپ دا نا تخت پہ اڈے آپ نے آواز سنی یا ایھا النمل ادخلوا مساکنکم
او کیڑیو چھیتی کرو جلدی کرو اپنے اپنی گھراں دے وچ وڑ جاؤ اپنی اپنی بیلاں دے کھڈاں دے وچ وڑ جاؤ حضرت سلیمان علیہ السلام نے ویکھیا کہ آواز آندی ہے پئی کیڑیاں دی کیڑی دی آواز پئی آندی ہے آواز کیندی ہے کدی سنی جے 5-7 بندے آندے نے نہیں سنی باقیاں نے لگدا گلاں روز کیڑیاں نال ہی کردے جے بھئی کیڑی دی آواز جڑی ہے وہ کس طرح دی ہوتی امام فخر الدین رازی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ کیڑی دی آواز جڑی ہے نا وہ کس طرح دی ہوتی ہے اے جڑی کیڑی دے منہ تے 2 وال ہوندے نے نا انہاں نوں اس طرح رگڑ دیندی ہے نا رگڑ اون دے وچوں جڑی آواز پیدا ہوندی او دی بولی ہے او دی زبان ہے تے بھی عام بندے نوں سمجھ نہیں آندی بڑا سارا سائنسدان لے اونوں آکھو بھی دس کیڑی کی کہندی ہے نہیں دس سکدا نبی کنے میلاں دی مسافت تے ہوا دے وچ عرش او جڑا آپ دا تخت پرواز پیا کردا تے فرماتے نے میں آواز سنی ہے کیڑی جڑی ہے او اپنیاں کیڑیاں نوں پی کہندی ہے کہ کیڑیو اپنے اپنے گھراں دے وچ وڑ جاؤ سلیمان دا لشکر پہ آندا کہ تے پیراں تھلے نہ آ جایا جے تے فتبسم ضاحکا من قولها حضرت سلیمان علیہ السلام ہس پے ہسے تے جدوں آپ دے حواری کہندے نے اللہ دے پاک نبی ایسی کوئی گل تے نہیں ہوئی تساں مسکراون لگ پے ہسن لگ پے کی ہویا ہے آپ نے فرمایا کہ تانوں نہیں پتہ لگا پر مینوں لگ گیا تانوں پتہ نہیں لگا پر مینوں لگ گیا حضرت سلیمان علیہ السلام میلاں دی مسافت تے ہون تے کیڑی دی آواز سن سکدے نے تے اس سلیمان معراج دی رات میرے پاک نبی دا مقتدی بن کے کھڑا ہے جدے مقتدی رائے مقام امام الانبیاء دا کنا مقام ہونا مقتدی اگر آواز کیڑی دی نو سماعت کردا ہے تے نبیاں دا امام کی خیال ہے حضوری مسجد وچ جننے غلام آئے نے میرے آقا نہیں پہ سن دے میرے آقا غلامہ دی آواز نو نہیں سماعت پہ کر دے حضرت دی وقار حضرت سلیمان علیہ السلام نے ہس کے تے مسکرا کے تے آپ فرما دے نے او کیڑی دی گل تو ہسے ہاں انہاں کہ حضور کیڑی ایتھے تے کوئی کیڑی نہیں فرما دے نے تسا ایتھے پہ وے دیو میں 2 روپیہ وے ناواں میں 2 روپیہ وے ناواں حضرت دی وقار تے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نو اللہ کنیاں شانہ تے مقام دیتے نے غلام ایتھے بولے پتہ اوتھے پہ لگدا غلام ایتھے بولے نا تے پتہ اس مقام تے پہ لگدا میرے پاک نبی غلام دی ہر آواز نو جان دے نے بریلی دے تاجدار اللہ حضرت عظیم البرکت امام شامد رضا خان تاجدار بریلی رحمت اللہ علیہ میرے آقا دی سماعت دی بات کر دے نے ذوق ہوئے تے پڑھئے پھر حضرت دی وقار تیرے تے میرے لاجپال نبی صلی اللہ علیہ وسلم دا مقام کن لائے حضرت سلیمان علیہ السلام اگر سن دے نے کیڑی دی آواز نو سماعت کر دینے اللہ نے میرے تے تیرے لاجپال نبی نو مقام دیتا ہے غلام جڑی جگہ تے بھی ہوئے اج میرے آقا دا نال وے درود پڑے میرے آقا فرما دینے لوگو جڑا غلام محبت نال پڑھدا ہے عقیدت نال درود پڑھدا ہے میں محمد دی آواز بھی سننا وا او دا نام بھی جان لاؤ او دے باپ دا نام بھی جان لاؤ او دے دادے دا نام بھی جان لاؤ جیڑا سونا دل وچ پڑے ہوئے درود نو جاندا ہے اچھی سبحان اللہ والے نو بھی جان تیرے تے میرے لاجپال نبی صلی اللہ علیہ وسلم جان دینے تائیو بریلی دے تاجدار فرما دینے دور و نزدیک کسے سننے والے وقار کان لالے کرامت پیلا کانے لالے کرامت پہ حضرت سلیمان علیہ السلام نے فرمایا کیڑی پہ گلہ کر دیئے اللہ دے پاک نبی کیڑی کتھے آؤ فرمایا آؤ بڑی دور ہے
تخت نو حکم دیتا کیڑے او کیڑیاں جتھے کیڑیاں دی مملکت اوتھے چل حضرت دی وقار تخت آیا سلیمان علیہ السلام تھلے تخت تو آ گئے آپ پوچھدے نے کیڑیے تینوں کیویں پتہ لگ گیا میں سلیمان دا تخت لگایا ہوندا ہے کیڑی بول کے کہندی ہے سونیا تو اللہ دا نبی ہے جے تینوں سرداری ملی ہے سرداری مینوں بھی ملی ہے سردار ہوندا ہی ہوئے جڑا رعایا دا خیال کرے جڑا اپنی جناب رعایا دا خیال کرے سردار تے ہوئے ہوندا ہے جنوں اللہ وڈیاں شاناں دے نکیاں نال پیار کرن والا ہوندا ہے چھوٹیاں نال پیار کرن والا ہوندا ہے امیر ہو کے غریباں نال پیار نہ کرے پھڑیا جائے گا امیر ہو کے غریباں نال پیار کرے میرے نبی فرما دے نے جڑا سخی ہوے گا اللہ دے تے میرے نیڑے لگ کے رہے حضرت سلیمان علیہ السلام نے فرمایا کیڑیا تہاڈا رنگ کالا کیوں ہے کالا رنگ تہاڈا کیوں ہے کہندی ہے جی جیڑی دکھاں وچ رہے پھر رنگ تے کالا ہوندا ہے نا جن دے تے جیڑی ہائی دکھاں دے گھراں وچ ہوے او دا رنگ تے کالا ہوندا ہے آپ نے فرمایا دکھاں دا گھر نے کہا حضور دسو دنیا مصیبتاں دا گھر نہیں دنیا مصیبتاں دا گھر نہیں فرمایا ہے تے مصیبتاں دا گھر تے کہندی پھر اساں انہاں مصیبتاں نوں جان کے تے رنگ ساڈے کالے ہوئے نے کہ اے دے وچوں لنگ کے قیامت والے دن اسی جانا ہے قیامت دا ہول ناکی دا خیال کر کے رنگ ساڈا کالا ہو گیا ہے تے میں آکھیا بھی او کیڑی کہندی ہے بھی اسی قیامت دا خیال کر کے رنگ کالا ہوئے تے ساڈے منڈے کالے رنگ والے ٹیکے پہلو آندے نے رنگ چٹا ہو جاوے اور رنگ چٹے کرن دے وچ بیچارے جنی کمائی ہوندی ساری کریماں تے لا دیندے نے اے جناب فشل تے لا دیندے نے بھی رنگ چٹا کہ ساڈے او نات خان سی تے اوندا رنگ سی ہو جائی تے او فشل کراون چلا گیا تے کہندا بھی میری ذرا فشل کر دے تو انہیں کہا جی رنگ چٹا نکلنا نہیں انہیں کہا پاویں جے جا بھی نکلے کڈ صحیح او تھلے نیلا نکل تو انج دا نہ صاحب ہوے بھئی رنگ کیویں سونا رنگ کیویں بندا ہے میرے پاک نبی فرمایا جڑا تہجد پڑھدا اللہ اوندا رنگ بھی سونا کر دیندا ہے او دا چہرہ بھی سونا ہو جاتا جڑا تہجد دی نماز پڑھے تے اسی آنے نے کریماں نال رنگ چٹا ہوے کدی درود میرے نبی تے پڑھ تو آکھے گا الصلاۃ والسلام علیک یا رسول اللہ آکھے گا سونیا تہاڈے تے سلام ہوے جے میرے نبی نے کہہ دیتا میرے امتی تیرے تے بھی سلام ہوے دس ہاں رنگ چمکے گا کہ نہیں چمکے گا پھر رنگ چڑھے گا کہ نہیں چڑھے گا کدی انج رات نو بہنا حضرت سلیمان علیہ السلام نے فرمایا تو دور دور کیوں رہنی مخلوق دے وچ کیوں نہیں وڑ دی انہوں نے کہا جی مخلوق غافل اے دا اللہ نال تعلق نے اپنا توڑیا ہے تے میں نہیں چاہتی میرا رب نال تعلق ٹوٹے میں وکھری ہو کے رہنی ہاں فرمایا جڑی لکیر ہے تیرے وجود دے اوتے اے کاندی ہے انہوں نے کہا سونیا اے میں کمر کسی ہے کمر کس کے رہنی ہاں ہر ویلے تے اللہ اللہ کردی رہنی ہاں اللہ اللہ کردی رہنی فرمایا ایک کیڑی جڑی ہے کنا کھا لیندی انہوں نے کہا جی 2 دانیاں تو ود کیڑی نہیں کھاندی اپنی زندگی دے وچ 2 دانے تو ود کیڑی کھاندی نہیں سلیمان علیہ السلام نے فرمایا بس اینا ہی انہوں نے کہا جی مسافر اینا کی کھاندا ہے مسافر جڑا ہے جنہوں پتہ ہے میں سفر کرنا ہے انہوں پتہ ہے سفر میرا لمبا ہے تے پتہ نہیں رستے چ گڈی رکے یا نہ رکے تے انہوں قضائے حاجت دی بھی فکر ہوندی ہر معاملے دی فکر ہوندی او پھر حساب نال کھاندا ہے کہ میں اونا کا کھاواں کہ منزل تے پہنچ جاواں انہوں نے کہا ساڈی منزل دنیا ہے ہی نہیں اسا دنیا تو ٹر جانا ہے اسا اس جہان تو جانا ہے اس واسطے اسا اس منزل وال ساڈی توجہ نہیں ساڈی اگلی منزل وال توجہ ہے تے کدی تو بھی چاتی مار کے ویکھیا ہے انج کدی رات نو بہ دل وال چاتی مار سلطان العارفین فرما دینے اے دل رب سچے دا حجرا تو پا فقیرہ چھاتی ذوق ہوئے آکھاں سبحان اللہ سلطان العارفین حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ
آپ فرماتے ہیں اے دل رب سچے دا حجرا تو پا فقیرہ چھاتی ملت اخاد خضر دی تیرے اندر آب حیاتی ہو شوق دا دیوا بال ہمیرے مطلب جائے وسط کھڑاتی ہو مرتا پہلا او مر گئے پاہو جنہ حق دی رمد پچھاتی حضرات بھی بکار ہے آجا ہر بندہ کہنا ہے میری اولاد تابعدار نہیں میری اولاد نے میں نو ماریا کوئی شکایت کر دائے مولا علی دی بار کے اندر بندہ ہے آگے آگے کہنا سونے میں نو پتر نے مارے آئے میرے پتر نے میں نو راتی بڑا مارے آئے حضرت مولا علی فرمایا پتر نو لے کے آؤ جدے او دے پتر نو بلایا گیا مولا کائنات نے او دے پتر والے ویکھے آؤ ویکھے آپ نے فرمایا تو کیوں اپنے باپ نو مارے آئے کہنا سونے میں کوئی غلطی تا نہیں کی تھی میں اپنے باپ نو مارن دے ویچ غلطی کوئی نہیں کی تھی فرمایا تینو پتہ نہیں تیرا باپ ہے باپ نو نہیں ماری داؤ باپ دے تا پیر چمی دینے باپ دے ہاتھ چمی دینے باپ دا ادب احترام کری دائے کہنا سونے غلطی میں بھی کوئی نہیں کی تھی میرا باپ میری ماں نہ لڑدا پہ آئے میری ماں تے میرا باپ دو میں لڑائی پہ کر دینے میں اپنے باپ نو بھی مارے آؤ اپنی ماں نو بھی مارے آؤ دونوں نے لڑائی چھڑ دیتی حضرت مولا علی فرمایا 10 پتر نو قرآن پڑھایا کہندا سونیا قرآن نہیں پڑھایا فرمایا نبی دا دین سکھایا کہندا دین بھی نہیں سکھایا فرمایا تو کتھوں سکھیا ہے پتر بول کے کہندا سونیا میرا باپ روز مینوں کام تے لے جاندا ہے اسی کھیتی باڑی کرنے آؤ ساڈے 2 بیل نے دوویں بیل جدوں لڑدے نے میرا باپ اونوں بھی ماردا ہے اونوں بھی ماردا ہے دوویں لڑائی چھڈ دیندے نے اج میری ماں تے پیو لڑے جڑا کام میرا پیو کردا ہے اج میں بھی وہی کیتا ہے لڑائی مک گئی مولا کائنات فرمایا جڑا کام پیو کرے گا پتر بھی وہی کرے گا فرمایا جے تو قرآن پڑھے پتر تیرا بھی قرآن ہی پڑھے فرمایا پھر پتر تیرا بھی قرآن ہی پڑھے گا علماء نے لکھا کہ ایک بندہ اس جہان تو جان لگا نا تے کچھ دولت پئی سی تے اپنی بیوی نو وصیت کردا کہ اے جڑی دولت ہے نا میری انہوں جس طرح میں کام کرنا اونجی کر دی رہی اللہ دے نام تے رکھی دولت جمع ہو گئی تے ماں دا آخری وقت آیا تے پتر نو کول بلا لیا کول بلا کے نا تے ماں نے شفقت نال جدو پتر دے سر تے ہاتھ رکھیا تے آخری ہچکیاں پی لوے تے پتر تڑپ کے رہ گیا آدھا اماں مینوں چھڈ کے چلی انہاں کہ پتر جیڑا جہان تے آیا انہوں جانا ہی پینا ہے اس جہان تو جانا پینا ہے تے ماں کہندی ہے بیٹا پھر انج کری اے پیسے نے بڑی محنت مشقت نال کما کے تے رکھے نے میں دنیا تو ٹر جاواں تے چنگے کام تے لاویں کتھے لاویں
ਚੰਗੇ ਕੰਮ ਤੇ ਲਾਵੀਂ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਠੀਕ ਹੈ। ਵਾਲਦਾ ਦਾ ਇੰਤਕਾਲ ਹੋ ਗਿਆ, ਬਾਪ ਪਹਿਲੇ ਦੁਨੀਆ ਤੋਂ ਚਲਾ ਗਿਆ। ਹਜ਼ਰਤ ਦੀ ਵਕਾਰ ਕਫਨ ਦਫਨ ਕਰਕੇ ਸਾਰਾ ਕੁਝ ਕਰਕੇ ਤੇ ਘਰ ਆ ਗਿਆ। ਕੁਛ ਅਰਸੇ ਬਾਅਦ ਉਹਨੂੰ ਯਾਦ ਭੁੱਲ ਗਿਆ। ਕੁਛ ਅਰਸੇ ਬਾਅਦ ਉਹ ਪੈਸੇ ਨਜ਼ਰ ਆਏ। ਕਹਿੰਦਾ ਇਹ ਤੇ ਵਾਲਦਾ ਦੀ ਵਸੀਅਤ ਸੀ, ਅੱਛੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਖਰਚ ਕਰਨੇ ਨੇ, ਤੇ ਹੁਣ ਮੈਂ ਕਰਾਂ ਕਿੱਥੇ? ਜਾ ਕੇ ਇੱਕ ਬੰਦੇ ਨੂੰ ਪੁੱਛਦਾ, ਜੀ ਇਹ ਮੇਰੇ ਕੋਲ ਪੈਸੇ ਨੇ, ਮੈਂ ਕਿੱਥੇ ਲਾਵਾਂ, ਕਿਹੜੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਖਰਚ ਕਰਾਂ? ਉਹਨੇ ਕਿਹਾ ਕੋਈ ਪੁਲ ਬਣਵਾ ਦੇ। ਕੀ ਬਣਵਾ ਦੇ? ਪੁਲ ਬਣਵਾ ਦੇ, ਬੜਾ ਤੈਨੂੰ ਸਵਾਬ ਹੋਵੇਗਾ। ਅਗਲੇ ਬੰਦੇ ਕੋਲ ਗਿਆ ਤੇ ਉਹਨੂੰ ਪੁੱਛਿਆ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਕੋਈ ਨਲਕਾ ਲਵਾ ਦੇ, ਖੂਹ ਕਢਵਾ ਦੇ, ਉਹਦਾ ਤੈਨੂੰ ਬੜਾ ਸਵਾਬ ਹੋਵੇਗਾ। ਕਿਸੇ ਨੇ ਕੁਛ ਦੱਸਿਆ, ਕਿਸੇ ਨੇ ਕੁਛ ਦੱਸਿਆ। ਕੋਈ ਕਵੇ ਮਸਜਿਦ ਬਣਵਾ ਦੇ, ਕੋਈ ਕਵੇ ਮਦਰਸਾ ਬਣਵਾ ਦੇ, ਕੋਈ ਕੁਛ। ਜਿੰਨੇ ਵੀ ਜਿੰਦੇ ਕੋਲ ਗਿਆ ਉਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਨੇ ਮਸਲੇ ਦੱਸੇ ਤੇ ਸਾਰੇ ਆਖਣ ਵੀ ਤੈਨੂੰ ਮਿਲੇਗੀ ਜੰਨਤ। ਕੀ ਮਿਲੇਗੀ? ਜੰਨਤ ਮਿਲੇਗੀ ਜਾਂ ਨੇਕੀ ਦਾ ਕੰਮ ਕਰ ਦੇ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਹੁਣ ਛੱਡਾਂ ਕਿਹੜਾ ਤੇ ਕਰਾਂ ਕਿਹੜਾ? ਪੈਸੇ ਥੋੜੇ ਨੇ, ਕੰਮ ਜ਼ਿਆਦਾ ਨੇ। ਹਰ ਕੰਮ ਦਾ ਅਜਰ ਜਿਹੜਾ ਜ਼ਿਆਦਾ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਹੈ। ਪੁਲ ਬਣਾਵਾਂ ਉਹਦਾ ਬੜਾ ਅਜਰ ਹੈ, ਪੁਲ ਸਿਰਾਤ ਤੋਂ ਬੰਦਾ ਲੰਘ ਜਾਵੇਗਾ। ਜੇ ਮੈਂ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕਰਨਾ, ਪਾਣੀ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰਨਾ ਤੇ ਹੌਜ਼ੇ ਕੌਸਰ ਦੇ ਜਾਮ ਮਿਲਣਗੇ, ਤੇ ਮੈਂ ਛੱਡਾਂ ਕਿਹੜਾ ਤੇ ਕਰਾਂ ਕਿਹੜਾ? ਇਹ ਸੋਚਦਾ ਸੋਚਦਾ ਅੱਖ ਲੱਗ ਗਈ। ਅੱਖ, ਦੁਆ ਕਰੋ ਕਦੀ ਲੱਗ ਜਾਵੇ, ਅੱਖ ਕਦੀ ਲੱਗ ਜਾਵੇ ਸਹੀ। ਤੇ ਲੱਗੇ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਦੇ ਨਾਲ। ਅੱਖ ਲੱਗ ਗਈ ਤੇ ਵੇਦਾ मैदान माशर लग गया, कयामत का मंजर कायम हो गया। हज़रत दी वकार नौजवान कहता है मैदान माशर कायम हो गया। मैं वेखया हाथ वेखा भी तो आवाज आई, फरमाया अज जाओ मैं अदल नहीं करदा, अज फजल कर देना वा, सारे जन्नत टुर जाओ। कहता कि इस तरह जन्नत वाल जान का हुक्म हो गया। मैं वेखया बड़े आला किस्म के मकान ने, बड़े आला किस्म के जन्नती महल बने हुए ने। मैं पूछता जा रहा हूँ ये जेड़े महल बने हुए ने ये किन्ना दे महल ने, ये किन्ना दे महल ने? ये अमल केड़ा कीता गया है? दरबान फरिश्ता खलोता होया है, बोल के कहता है ये जेड़े जन्नती महल ने उन्हां लोकां दे ने जेड़े दुनिया ते नबी दा मिलाद पढ़दे रहे। जेड़े दुनिया ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा मिलाद मनाते रहने वो लोग खुदा शाहिद किस्मत के सिकंदर हैं। वो लोग खुदा शाहिद किस्मत के कलंदर हैं। वो लोग खुदा। नियाजी साहब रहमतुल्लाह अलैह कहते ने अल्लाह गवाह है, अल्लाह इस चीज से गवाह है कि वो लोग सिकंदर भी होने ते कलंदर भी हो। सिकंदर भी होने ते कलंदर भी होने। कौन? कि बिला नियाजी साहब ने पूछा हुजूर केड़े लोग ने? फरमाते ने वो लोग खुदा शाहिद किस्मत के कलंदर है। जो सरवरे आलम का मिलाद मनाते हैं, जो सरवरे जो सरवरे आलम का मिलाद मनाते हैं, आते हैं वही जिनको सरकार आते हैं वही जिनको। ऐसे गल तो हिसाब लाओ भी जेड़ा आंदा ते उन्हें बुलांदा फिर कौन है? जुमे दे विच हाज़री देना अल्लाह तौफीक देंदा ते बंदा आंदा। ते खुशकिस्मती तसव्वुर करो कि अल्लाह ने अपने घर विच बुलाया।
اللہ نے مہربانی کی تھی اپنے گھر دے وچ بلا لے حضرات دی وقار واقعہ بڑا طویل ہے لمبا واقعہ ہے مگر انہوں میں پورا تے بیان نہیں کر سکاں گا پھر انشاءاللہ کسی موقع تے عرض کر دیواں گا اور 5 تاریخ نو انشاءاللہ العزیز 5 جنوری عشاء دی نماز تو بعد اپنی اسے مسجد دے اندر عظیم و شان محفل میلاد مصطفیٰ ہوے گی بیان میرا ہی ہوے گا سارے احباب شرکت فرمانا والدین دی شان تے عظمت موضوع ہے انشاءاللہ والدین دی فضیلت و عظمت نو میں بیان کراں گا سارے احباب شرکت فرما کے تے ثواب درجہ حاصل کرنا احباب اج سال دا پہلا دن اور جمعۃ المبارک دا دن ہے آخری میری بات سن لو بڑا پیارا نسخہ ہے حضرت خضر علیہ السلام تے حضرت الیاس علیہ السلام 2 اللہ دے نبی نے ایک مقام تے آئے تے ایک نبی پاک صلی اللہ علیہ وسلم دا امتی اللہ دا ولی اس مقام تے موجود سی او آئے تے مسجد کلے اندر سان تے پوچھا کہ حضور تساں کون جے انہاں کہا میرا نام خضر ہے تے اے میرا ویر الیاس ہے ساڈے دوواں دی ڈیوٹی ہے انہاں آکھیا جی کوئی ایسی گل دسو کہ اللہ مہربان ہو جاوے انہاں کہا جیڑا بندہ جمعے والے دن کیڑے دن جمعے والے دن عصر دی نماز پڑھے اس تو بعد کعبے والے منہ کر کے تے شام سورج ڈبن تک یا اللہ یا رحمان یا اللہ یا رحمان یا اللہ یا رحمان کہے گا سورج ڈوبدا پہ ہوئے تے اللہ کو جو منگے رب کو لے لوے شفا لے لوے دولت لے لوے ایمان لے لوے ایمان دی سلامتی لے لوے جو اللہ کو منگے گا رب عطا کرے گا حضرت خضر علیہ السلام نے حضور دے ایک امتی نو اے وظیفہ دسیا حضرات دی وقار اج جمعۃ المبارک ہے تے کوئی اینا ٹائم نہیں ہوندا عصر تو لے کے مغرب تک دا کوئی پونا گھنٹہ جڑا ہوندا ہے اگر وہ بہ کے رب دے بوے تے بہ کے کسے دے بوے تو پتہ ہوے نا 1000 روپیہ ملنا سویرے ہی بندہ جا کے بہ جاندا ہے تے اوندا بووا چھڑدا نہیں تے اے رب دا بووا ہے اے احکم الحاکمین دا بووا ہے عبادت دی غرض تے اونوں راضی کرن دی خاطر او دے آستانے تے بہ جاؤ اللہ مہربانیاں فرماوے گا وما علینا الا البلاغ المبین